میں اوہ صبح دی نشریات توں شروع کرنا۔ اوہ 10 سال میں کیتی، اور روز صبح 7 وجے توں لے کے 9 وجے تک۔ اوتھے میں کوئی بولیا شولیا تے لٹک سی میری، پنجابی آں تے پنجابی لٹک تے ہونی اے۔ تے مینوں ظہیر بھٹی سی، میرا دوست سی ڈائریکٹر، اوہ اک دن کہن لگا کہ یار، اوتھے توں بولنا اے تے اوہدے چ پنجابی دی بڑی ہوندی اے۔ تے شکایتاں آئیاں نیں، اوہ شکایتاں مینوں پتہ۔ مینوں اک زمانے چ اوتھے ای ڈھگے دی تصویر آؤندی سی، زیادہ تر کراچی۔ جی۔ اوہدے تے میرا ناں لکھیا، اتے لکھیا ہوندا سی، اپنا، "پنجاب سے ہم نے کیا پایا؟ چوپایا، چوپایا۔" اچھا، اوہدا میں کیونکہ اگوں جٹ آں، جی۔ میں وی کیڑ رکھنا چیزاں دی، میں ہور زیادہ لٹک۔ تے بھٹی نوں کہیا، میں کہیا، اوہ کہن لگا، "یار توں کردا ایں، ڈرامے کرنا، اوہناں چ ایڈی سالڈ توں اردو بولنا ایں۔ کرخنداری تے میں کیتے ایہو جیہے رول۔ ایتھے تینوں کی ہویا؟" میں کہیا، "دیکھ بھٹی، اوتھے میں ایکٹر ہوندا، میں اداکاری کر، ایتھے میں مستنصر حسین طارق آں اوریجنل۔ ہاں، میں ایتھے اداکاری نہیں کرنی۔" کجھ عرصہ گزریا، اک صاحب آ گئے، "ایہہ تسیں چھوٹ دتی۔" تو ایویں کوئی بلب بلب ٹھیک کرنا اے نا سٹوڈیو چ۔ "واہ واہ، سبحان اللہ، مطلب تارڑ صاحب کمال کر دیا، یہ لائیو پہلی۔" اوہ بڑی تعریف کیتی۔ اچھا، ایہو جیہا جیہڑا واہ واہ کرن والا ہوندا، مینوں پتہ ہوندا کہ ایہنے اخیر وچ، میں ہن کہنا نہیں چاہندا۔ وکھانا اے۔ ہاں، جو وی، مینوں پتہ ہوندا، کیونکہ تجربہ اے۔ جی۔ بس ایک ہے یہ جو، اچھا، میں صبح کہنا، میں کہا جی، آپ صبح سویرے سو رہے ہوں گے تو آپ کہتے ہوں گے کہ یہ بندہ آ کے سلامیاں کرنی شروع کر دیتا ہے کہ یہ وہ سارا۔ تو معاف کیجیے گا، یہ سلامیں جو ہے اردو میں مستعمل نہیں ہے۔ ہن اوہ جیہڑا نا اک مطلب پیچ لان والا مستری، یا مستری وی نہیں، جی۔ اوہنوں ایہہ جرأت، اوہ تے فیر جو کجھ میں اوہناں کیتا کہ اوہ مینوں کرٹیسائز کر رہیا، میرا غلطی کڈھ رہیا۔ کیوں؟ کہ تساں اوہنوں اجازت دتی کہ بھئی یہ اہل زبان ہے، یہ بتائیے تو سہی کہ جدوجہد ہوتا ہے یا جدوجہد ہوتا ہے۔ تسیں دتی۔ اوہ فیر جس ویلے سارے معافی منگنی شروع کرتی، باقی جو، ہن میں کہیا گل سن، تینوں پتہ ولی دکنی کون سی؟ ہن کی پتہ سی؟ میں کہیا ولی دکنی نے سلامیں استعمال کیتا اے، تہانوں تے اپنی زبان دا نہیں پتہ۔ چنانچہ ایہہ اک ایٹیٹیوڈ۔ اوہ اک واری میں ایویں آکھیا بچیاں نوں کہ بچے اوہ مطلب تسیں لگے جا رہے ہوندے سائیکل تے، چھوٹیاں سائیکلاں چلاندے بچے۔ راہ چ مرغی ہوتی ہے، مرغی کے پیچھے چوچے ہوتے ہیں اتنے سافٹ سافٹ، تو اس چوچے کے اوپر سے اگر پہیہ گزر جائے نا، وہ چوں کرے گا تو وہ بددعائیں دے گا۔ آپ، لو جی، اوہدے چ ہے جی، انہوں نے چوچے کیوں کہا ہے؟ اوہ بڑی مصیبت اے۔ فیر میری پیشی، پیشی تے نہیں ہوئی۔ "او یار، توں ضرور چوچے کہنا سی، چوزے کیوں نہیں کہہ سکدا؟" میں کہیا، "سر، اوہ ہے ای چوچے سی۔" اسیں چوچے ای ویکھے۔ نہیں، نہیں، اوہ ہے، مینوں دسدے ای اوہ چوچے سن۔ اوہ میرا چھوٹا بھائی سی، اللہ بخش۔ اوہ مطلب کہ ساری عمر نا، اوہ قاعدہ پڑھدا سی تے اوہ شین گونگلو پڑھدا سی۔ اوہنوں سمجھ نہیں سی آؤندی کہ شین نال شلغم کتھے، اگے گونگلو بنیا۔ ہاں، بالکل۔ اسیں اس طرح بھٹکائے گئے۔ خیر، اوہدے بعد کیونکہ میں ایکسٹینسولی بلھے شاہ نوں، وارث شاہ نوں، باقی ایہہ ہویا کہ جی ایہہ میر نوں نہیں کردا، ایہہ غالب نوں نہیں کردا۔ میں ایہہ کہیا کہ جی، میں کہ ایہہ سارے لوکی جیہڑے نیں، ایہناں دا وی تذکرہ ہونا چاہیدا۔ اوہدے اک چھوٹی، میں ماسکو یونیورسٹی کوئی 30 کو سال، مطلب ہن تاں پتہ 40 ہو گئے، اوہ نصاب وچ میریاں چیزاں شامل نیں کجھ۔ تے میں لیکچرز واسطے اوہناں مینوں بلایا، مینوں تے میری بیوی نے، اک مہینہ آفیشلی۔ اوہ گیا، اوہ میں کجھ کتاباں لے گیا۔ اوہناں وچ مظفر غفار دا بہت وڈا کم۔ مینوں افسوس اس گل دا کہ بہت گھٹ لوک مظفر غفار دے کم نوں جاندے نیں۔ شاہ حسین دے اتے، بابا نانک اتے، بلھے شاہ اتے، ہور کسے اتے وی تن تن والیوم دیاں نیں۔ گرمکھی چ وی، انگریزی چ وی، سارے۔ میں اوہ بلھے شاہ دیاں دو والیوم لے گیا۔ میں جو پیش کیتیاں اوتھے، تے اوہناں نوں پتہ ای نہیں سی کہ بلھے شاہ کون اے، کیونکہ اسیں گل ای نہیں نا کردے۔ جی۔ مینوں اوہ سوال جواب جس ویلے ہویا، پروفیسر سن تمام اردو دیاں، اوہناں نے کہیا جی کہ ہم کیونکہ آگاہ نہیں ہیں، سنا ہے نہیں، تو آپ یہ بتائیں کہ کیا یہ فیض اور غالب سے بڑے، فیض اور اقبال سے بڑے تھے؟ میں کہیا یہ سب سے بڑے تھے اور یہ سب کانٹیننٹ کے سب سے بڑے شاعر۔ اینڈ I believe that کہ شاعری چ بلھے شاہ دے نیڑے نہیں لگدا کوئی۔ ٹھیک۔ اچھا، گل ہو رہی سی کہ ٹیلی ویژن، اوہ اک واری میں جانا سی کدھرے پہاڑاں تے، میں 15-20، تو اک منڈا سی پشور دا، اوہدے میں پروگرام جو بڑا اچھی روانی نال بولدا سی۔ میں کہیا یار اوہنوں ٹرائی کرو میری جگہ۔ اوہنوں چاہیدا ہوندا سی نا، کیونکہ اوہدے نال درمیان دے وچ فیر ہاں۔ اوہ اوہنوں اوہناں نے لیاندا۔ اوہدے بعد واپس آیا، پتہ لگا دو چار پروگرام کر کے اوہنوں اوہناں فارغ کر۔ میں اوہنوں کہیا کہ کیوں فارغ؟ کہن لگا جی کہ وہ کہتے ہیں آپ کے اردو میں پٹھانی لہجہ ہے، آپ پھول کو پول کہتے ہیں۔ میں گیا جا کے ڈائریکٹر نوں ملیا۔ میں کہیا ایس منڈے نوں، ایہدے ٹیلنٹ وی ہے سارا کجھ، اوہنے اپنا فیر چینل باہر، ایہنوں صرف اس واسطے جواب ملیا کہ ایہدا لہجہ پٹھان نہیں۔ ٹھیک اے، تسیں مینوں ایہہ دسو، that means کہ ایہہ جیہڑا PTV اے، پاکستان ٹیلی ویژن، ایہہ فیر صرف ٹیلی ویژن اے، پاکستان دا نہیں۔ ایتھے بلوچی نوں لیا کے بہاؤ، اوہ نہیں بہہ سکدا تہاڈے مطابق، اوہدے بلوچی لہجہ ہوئے گا، اوہ سندھی نہیں بہہ سکدا، ایہہ پٹھان اے، ایہہ نہیں بہہ سکدا۔ مینوں دسو ایتھے کون بیٹھے گا؟ مطلب ایہہ مسائل ساڈے جیہڑے سن نا، اور مطلب ایہہ چلدا رہیا۔